السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاڈا اپنا ویر، تہاڈا اپنا بھرا، تہاڈا اپنا دوست جناب ڈاکٹر محمد عرفان ملک، اور تسی ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ساڈے اس چینل تے سپیشل تساں ویراں، تساں بھراواں اور تساں دوستیں واسطے نت نویں پنجابی قسم دے دوہڑے لے کے آنے آں، پنجابی شاعری تساں دوستاں واسطے سپیشل لے کے آنے آں، تاکہ تسی دوست اوہنوں سنو تے محظوظ ہو۔ چونکہ پنجابی ادب، اسی چونکہ پنجاب دے آں، پنجابی آں، تے پنجابی ماں بولی زبان نوں اسی کوشش کر رہے آں، چھوٹی جہی کوشش کر رہے آں کہ اس نوں اسی زندہ اور قائم دائم رکھن دی کوشش کراں۔ اس واسطے اساں ایہہ پروگرام سٹارٹ کیتا، اس واسطے اساں ایہہ پروگراماں دا سلسلہ، اس واسطے اساں ایہہ نظام بنایا، کیونکہ کافی دوستاں دی سپیشل فرمائشاں آندیاں رہندیاں، کافی ملکاں توں، پاکستان، انڈونیشیا، ملائیشیا، ویتنام، اٹلی، فرانس، سعودی عربیہ، کویت، قطر، مسقط، عمان، کافی جگہ توں، کافی جتنے میرے پاکستانی ویر بھرا پاکستان وچ ہن یا پاکستان توں باہر پردیس والے ملکاں چ رہندے، کافی لوکاں دی فرمائش آندیاں ہن۔ اج سانوں جناب سپیشل دوہڑیاں دی خاص قسم دی فرمائش کیتی ہے جناب فخر پاکستان، فخر ضلع سرگودھا، فخر تحصیل ساہیوال، آپ بڑے اچھے لکھاری، بڑے اچھے شاعر، جناب ساہیوال دی جان بھائی ملک جعفر حسین جوڑا صاحب، جوڑا سٹوڈیو والے، انہاں دی سپیشل فرمائش تے میں حاجی محمد حیات بھٹی صاحب دے چند دوہڑیاں دی سپیشل فرمائش ہوئی ہے۔ ویڈیو سٹارٹ کرن توں پہلے، دوہڑے سٹارٹ کرن توں پہلے ویراں اگے اک ریکویسٹ ہے کہ میرا چینل پنجابی ٹائیگر لوگ، اینوں سبسکرائب وی کرو اور جیہڑا گھنٹی دا نشان ہے اس نوں وی دباونا ہے اور میری ویڈیو آخر تائیں ویکھ کے اوہنوں لائک، شیئر اور کمنٹس وی کیتا کرو۔ بہت شکریہ۔ سماعت۔ بھئی اساں ہن کداں تہاڈے لائق دے رہے آں، تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ بھئی تساں ڈنگر دھریک کے کے کرنے، تہاڈے اپنے بخت جو پھل گئے۔ جوڑا صاحب، ساڈا خالص تیل وی کم نہ آیا، تہاڈے سکے پانی بل گئے۔ افسوس حیات اوہدا کنڈ کیتے ہوئے، جدا پیار جوانیوں ڈھل گئے۔ جیو۔ بندے شروع توں ہی سر چڑھ ویندن شروع لا توں۔ بندے سر چڑھ ویندن شروع لا توں، انہاں دا ہتھ نہ روک کے رکھیے۔ جیہڑا جتنی جن تکلیف دیوے، اوہنوں اتنا ہی چوک کے رکھیے۔ تے کیہڑا دور حیات شرافت دا، اوئے ہتھ پوے تاں ٹھوک کے رکھیے۔ جتی اسے کان ہوندی اے دشمن نوں، اسے جتی دی نوک تے رکھیے۔ جیو۔ دوستو، ایہہ ہن دو پنجابی دوہڑے حاجی محمد حیات بھٹی صاحب دے، جنہاں دی فرمائش ہوئی آہی۔ امید کرینا کہ تسی میری اس ویڈیو نوں ویکھ کے لائک، شیئر، کمنٹس کریسو اور میرے چینل پنجابی ٹائیگر لوگ نوں تسی لائک we, subscribe وی کریسو، لائک، شیئر تے کمنٹس وی کریسو جی۔ بہت شکریہ جی۔